جی السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے کی حال اے میرے دوستاں، ویراں، بھراواں دا جناب؟ تے ایہہ ٹوکرے تھلے اس کر کے تاڑیا کہ تاکہ ویڈیو تہانوں صحیح جیہی کر کے مل جاوے، ٹھیک اے۔ ایہناں دی ویڈیو جیہڑی ہیگی بچیاں دی بنانی بڑی مشکل آ، اینے بچے آ، فیر نسدے بھجدے ایدھر کھلی جگہ دے وچ سارے، تے اوہ فیر بڑا مینج کرنا مشکل ہو جاندا ہیگا۔ تے سب توں پہلے دساں، ایہہ بچے سارے فار سیل ہیگے آ۔ تے ایہہ بلے دے بچے آ جی، ٹھیک آ۔ تہانوں ایہناں دی ماں وی دکھاؤنے آں۔ جیہڑی ایہناں دی ماں وا، ایہدے تھوڑے جیہے کن اتوں ڈگے ہوئے آ، مگر جیہڑا ایہناں دا نانا تے نانی دوویں نیں نا، اوہناں دوواں دے کن کھڑے سیگے۔ تے اوہ کیہدی دھی سیگی، دوست اے اپنے ایتھے، ایہناں نے چھوٹا جیہا بچہ لے کے پالیا سی ایہدا، ٹھیک اے۔ جیہڑی ایہناں دی ماں سیگی، پہلے اک دفعہ ایہناں نے کراس کرائی، خالی نکلی، ہن ایہناں نے کراس کرائی تے ایہنے 11 کہ غالباً 12 بچے دتے سیگے۔ تے ایہہ 1.5 1.5 مہینے دے بچے ہو چکے ہیگے۔ ایہہ اج 1 تریک the date of birth آ ایہناں دی، 1 اگست، تے اج ہو گئی آ 8 تریک، 38 دناں دے بچے ہو گئے، یعنی ٹھیک اے، سوا مہینے دے ہونے والے آ۔ تے ویڈیو چ تہانوں اگے پہلے بچے وی دکھاؤنے آں، فیر ایہناں دی ماں وی چیک کراؤنے آں، ٹھیک اے۔ کوہاٹی گلٹیر آ، تقریباً 23-24 انچ ماں the height آ اور 24 انچ بلے the height سیگی، جیہڑا کہ میرے کول سی، میں منڈی بہاؤالدین دتا ثمر عباس بھائی نوں، ٹھیک اے۔ اوہدے بچے نیں وائٹ کلر دے وچ آ سارے، کچھ بچے پنک نوز آ، بلکہ ہے ای زیادہ پنک نوز نیں سارے۔ تے اک ادھے دے وچ بلیک ڈاٹ ہیگا، باقی زیادہ سارے بچے پنک نوز نیں۔ تے ایہناں دے وچ اپنا اک بچہ وا صرف جیہنے براؤن نشان اکھ تے کن دے اتے، کیونکہ ماں دے ہلکا جیہا نشان سیگا بس، باقی سارے بچے بالکل پیور وائٹ نیں، سفید نیں، ٹھیک اے۔ تے ویڈیو نوں اینڈ تک دیکھیو، تہانوں ماں وی دکھاؤنے آں، بلے دا کلپ وی تہانوں چیک کرواواں گا، ٹھیک اے۔ جیہڑا ایہناں the father آ، اوہ ثمر عباس بھائی نوں منڈی بہاؤالدین دتا سیگا۔ ایتھے اپنے کول میل سیل کرن توں پہلے فیمیل کراس کرائی سیگی۔ تے الحمدللہ جناب اوہدے بچے ہوئے نیں جیہڑے اسیں ہن سیل آؤٹ کر رہے آں۔ کنیاں میل نیں، کنیاں فیمیل ہیگیاں، اوہ ڈیٹیل نال میں تہانوں دسدا واں، ٹھیک آ۔ ویڈیو نوں اینڈ تک دیکھیو، تہانوں چیک کراؤنے آں، ماں وی دکھاؤنے آں ایہناں دی، ٹھیک اے۔ تے باپ وی تہانوں ویڈیو چیک کراؤنے آں۔ جے کسے نے نہیں ویکھیا تاں اوہ بلے دیاں ویڈیو میرے چینل تے لگیاں ہون، جا کے ویکھ سکدا ہیگا۔ اوہ لنک وی ڈسکرپشن دے داں گا بلے دی ویڈیو دا۔ باقی کوشش کراں گا کہ ویڈیو ایڈٹ کر کے نال اٹیچ وی کر دئیے۔ سب توں پہلے تہانوں بچے دکھاؤنے آں، فیر نیکسٹ تہانوں بچیاں دی ماں چیک کرانے آں۔ جی دوستو، تے ٹھیک اے، ایہہ بچے نیں جیہڑے جناب ایہہ سیل آؤٹ کرنے آ۔ ایہناں چ زیادہ فیمیلاں نیں تے باہر اس کر کے نہیں کڈھدے کیونکہ ایہناں نے فیر اپنا نس بھجائی بڑی کرنی آ۔ تے ایہہ ویکھ لو، تہانوں جداں دسیا کہ موسٹلی بچے جیہڑے ہیگے پنک نوز دے وچ آ۔ اک اوہ پچھے بچہ بیٹھا جیہنوں ڈوری لگی ہوئی آ، ٹھیک اے، ایہدا نک اپروں بلیک آ، باقی ایدھروں سارے بچے جیہڑے نیں ایہہ پنک نوز دے وچ ای آ زیادہ، ٹھیک اے۔ ایہہ دیکھ لو، کوہاٹی گلٹیر آ، کھڑیاں کناں دے وچ آ۔ ایہناں دی ماں دے کن ادھے ادھے گرے آ تے ایہدی ماں دا جیہڑا باپ سیگا تے ماں سی، دوواں دے کن کھڑے سیگے۔ جی کیہڑا ماں پیو ایہناں دا؟ کیالے سی تے ماں پیو دے کن جیہڑے کھڑے سی۔ کیالے دا سیگا؟ کی ناں سی کتے دا؟ بلا۔ بلا۔ تے ماں جیہڑی ماتھلے لیایا سی چک کے؟ دوواں دے ماں پیو دے کہندے کن کھڑے سیگے، ٹھیک اے۔ تے ایہہ کوہاٹی گلٹیر آ، جیہڑے کوئی دوست فائٹ فوئٹ دا شوقین نیں، اوہناں نوں پتہ چل جائے گا کیسی چیز آ۔ ماڑی عین مونہہ کر کے کھڑی کرنا کتی۔ اج 38 دن ہو گئے جی کتی نوں سوئی نوں، ٹھیک آ۔ تے 11 کہ 12 بچے سیگے ایہدے تھلے۔ ایدھر آ لو، ٹھیک اے۔ اور بڑی اتھری تے بڑی ظالم قسم دی ایہہ کتی ہیگی آ تے اینے مال ڈنگر دی راکھی وی بڑی کردی آ، فیر اوپرے کتیاں نال لڑدی وی بہت آ۔ بلو، ایدھر دیکھ۔ ٹھیک اے، پہلا سوا سوئی آ ہلے تے ایہنے اپنا جیہڑا ہیگا آ، اجے ہور فیمیل نے تیار ہونا، ہور اجے کھلنا، سر سر وی بھارا کرنا ایہنے۔ بڑے اچھے بلڈ لائن دی ہیگی آ۔ بلا کتا جس علاقے کیالے دسدے، اوس علاقے چنگیاں بھلیاں فائٹاں مطلب اوہ کردا رہیا، اوس علاقے دا بڑا فیمس کتا اوہ۔ ایہہ بچیاں دی ماں وا، ٹھیک اے۔ بلو، ایدھر آ۔ ٹھیک اے، ایہہ چیک کر لو جی، ایہہ بچیاں دی ماں وا اور 8 تریک، 9واں مہینہ، 2022 the fresh video تے ایہہ ایہدے بچے آ، ٹھیک اے۔ باقی تہانوں ماں تھلے چھڈ کے وی دکھا دینے آں بچے سارے، ون بائی ون تسیں ویکھ لو۔ جیہڑا وی اک دوست ویر آ کے لے جانا چاہندا ہووے، فیصل آباد، چھوٹا مانانوالہ، شیخوپورہ روڈ، اک منٹ، اوتھے the location ہیگی، آ کے لے کے جاؤ۔ کارگو کہو گے تے انشاءاللہ تعالیٰ تہانوں کارگو وی کروا دیاں گے، ٹھیک اے۔ ایہہ تسلی دے نال تسیں چیک کر لو، 38 دناں دے ہو گئے بچے، آپ کھاندے پیندے، نسدے بھجدے آ، اوہ وی تہانوں دکھا دینے آں۔ ایہہ ہن ماں دے تھلے چلے جے، ٹھیک اے۔ آہ دیکھ لو جی، ماں دا ددھ پین لگے آ، اوہ وی تہانوں لائیو چیک کروا رہے آں ویڈیو دے وچ۔ ایہہ دیکھ لو، ایہہ ہیگی جی ویڈیو اپنا، اج 8 تریک آ، 9واں مہینہ وا، 2022 the fresh video آ۔ اور ایہہ سارے بچے فار سیل ہیگے آ، میل وی ہیگا وچ، فیمیلاں وی ہیگیاں نیں۔ جیہڑا وی اک دوست ویر اپنی پسند دا لینا چاہوے، پسند دا لے سکدا، ٹھیک آ۔ آوے، آ کے چیک کرے، ٹھیک آ، دیکھے موقعے تے، بھاویں پسند کرنا چاہوے۔ جے کوئی کارگو لینا چاہندا تے کارگو لے لوے۔ باقی تہانوں میل واضح کر دینے آں تے فیمیلاں جیہڑیاں ہیگیاں وا۔ اوہ تہانوں پتہ چل جانا ساریاں بچیاں دا۔ تسلی نال اس کر کے ویڈیو بنا کے دکھا رہے آں تاکہ جے کوئی دوست ویر دوسرے شہروں وی ہووے، اوہنوں وی پریشانی نہ بنے، تسلی نال ہر چیز اوہنوں واضح ہو جاوے، چیک کر لوے، اوہنوں پتہ چل جاوے۔ اک ایہہ میل آ، ٹھیک اے، اک ایہہ فیمیل آ، پرے رکھیں پتی، پے ای نہ جاوے کتے۔ اک ایہہ فیمیل آ، اک ایہہ فیمیل آ۔ ایہہ جیہڑی ڈوری لگی ہوئی اے، ایہہ وی فیمیل آ۔ ایہہ وی پنک نوز دے وچ، ایہہ وی فیمیل ہیگی اے، ٹھیک اے۔ ایہہ بچے نیں جناب، چیک کر لوو، کوہاٹی گلٹیر آ۔ ماں باپ تہانوں ویڈیو چ دکھا تے آ، ٹھیک اے، بچے چیک کروا تے آ۔ جس دوست ویر نوں پسند ہون، اوہ آ کے لے جانا چاہوے تے فیصل آباد، شیخوپورہ روڈ، چھوٹا ماناوالا سٹاپ، نمبر سکرین تے چل رہیا، ساڈے نال رابطہ کرے جناب تے آ کے لے جاوے۔ بچے اج 38 دناں دے ہو گئے، 8 تریک نوں، صبح 9 تریک، 39 دناں دے ہو جانے آ۔ 1 اگست 2022 دی ایہناں ڈیٹ آف برتھ ہیگی بچیاں دی۔ اس نال اپنے ویر نوں اجازت دیو، دعاواں چ یاد رکھیو تے ویڈیو دے اینڈ تے تہانوں بچیاں دا باپ وی دکھاؤنے آں۔ جے کسے دوست ویر نے نہیں ویکھیا تے اوہ وی ویکھ لوے، ٹھیک اے۔ تے ایہہ چیک کر لو، باپ وی پنک نوز چ، بچے وی پنک نوز دے وچ نیں۔ اور ایہہ میرے ہتھ چ میل آ۔ اجازت دیو، دعاواں چ یاد رکھیو فیر۔ اللہ حافظ۔